گلا کرنا کانو تو نصیب دا گلا کرنا کانو تو نصیب دا تو تے امتی رب دے حبیب دا گلا کرنا کانو تو نصیب دا جنہوں فخر ہے سرکار دا امتی ہون دے وہ سجا ہاتھ کر کر سکتا ہے باہر اپنی چادر جو دے 5 سیکنڈ ہاتھ اچھا کر سکتا ہے ہاں گلا کرنا کانو تو نصیب دا تو تے امتی ایسے ہاتھ چکنا ہے تو تے امتی رب دے حبیب دا گلا کرنا کانو تو نصیب دا پہلا شیر ایڈے کیمرے تو ادھر بیٹھے اچھا میں کہا جڑے امتی نے ہاتھ اٹھان گے کچھ بندے ادھو بھی ہاتھ نہیں اٹھائے کیونکہ امتی نہ ہو جائے گی ہو سکتا ہے کچھ بھی ساتھ بیٹھے ہو من لیکن اگر امتی بیٹھے تو ہاتھ چکو سبحان اللہ تکو وہ کمل تو حق نہیں بڑھتا اس امتی نہیں ہے ایڈے ٹھلے نہ پو تو سانو بڑی دورو سا دیا ہے اینے بدل میوس نہ بھیجا کرو برپر کو میں آئس بس سے آ جانا کہ میرا پرانا ریکارڈ ہے کہ میں آ جانا ورنہ میں نے پتا ہے کہ کیونکہ آئے نے تو انشاءاللہ میرا دل مندہ ہے کہ تُسے اگر پیار ونڈیا تو اگلے سال بھی ضرور آن گے پیار کیتا کرو پرانے نال محبت دیتی کرو تاکہ اگلا بندہ خوش ہو کے جائے مقصد پیسہ نہیں ہوتا مقصد سننا بھی چلو سنا تو مزے نال کرو نا ذرا ایسا نہیں کہ حسن ہوتا محفل دا سبحان اللہ ماشاءاللہ نعرہ لانا تے جڑا بندہ تلاوت تے نہ بولے پھر قاری صاحب نو امید ہوندی بھی چلو میری بار تے نہیں بولو اس دا نعت خان دی باری بولن گے پھر نعت خان بھی جدو پڑھ جاوے پھر نعت خان دی باری نہ بولے تو سندا شاید خطیب دی باری بولن گے جدو خطیب بھی باری نہ بولے تو پھر آس سے ہوندی بھی ہون لنگر تے بولن گے اینڈ تو پھر ہی پڑھتا ہے تو میرے خیال جو ہون نعت سنتے پہ ہون تے بولو اسی دے آس لے کے ہیں بھی خطابت نقابت ساری باری بولو گے ماشاءاللہ اج بھائی میں نے بڑا ٹائم لیٹ بھی ملتا رہتا ہے بڑا دیر بھی 2-2.5 تک یہ سب ہوندہ رہے گا تے وہ تو بھی نہیں سکھاتے ہون بھی نہیں سکھاتے پاہمیں 2:30 بجے میرا ٹائم کالے ہی سے 10 بجے آڑی خوش ہوتے بیٹھے جو امتی ہو تو سبحان اللہ بولو اچھے رہے تو تھوڑا خوشی لے تھوڑی جی چہرے خوشی لے انشاءاللہ ٹھیک ہو جائے گا واری تہاڈی ہے تے امتی دی گل امتی نو کہہ رہے ہیں وحدت والا رنگ مل آئی ہووی مبارک سنگ مل آئی جانا تو بھی قریب دا گلا کرنا کانو تو نصیب دا تو تے امتی رب دے حبیب دا گلا کرنا کانو تو نصیب دا تو تے امتی رب دے حبیب دا گلا کرنا کانو تو نصیب دا سبحان اللہ نصیب دا گلا نہ کر ایڈا بڑی گل ہو رہی کہ جدی خاطر موسیٰ علیہ السلام کہن یا اللہ میں نے نبی نہ بنا میں پھر میں مصطفیٰ دا امتی بنا دے میں شکر کرو تسی ہوندے امتی بیٹھے ہو تے جڑے ادھر بیٹھے نے شیر آندی نظر تسی آنا تے آ جانا پیچھے رو رو آنکھیں دل دی حویلی باجوں پاک نبی دے بیلی بن دئی کون غریب دا
گلا کرنا ہے کانو تو نصیب دا تو تے امتی رب دے حبیب دا گلا کرنا ہے کانو تو نصیب دا زبیب شاہ صاحب جی اگر بندے اس شرط سبحان اللہ بولے تو میرے خیال بڑے دل دے تکڑے نے حیدری صاحب تو جو کہے ہاں پاک علی دی بزم سجا کے حیدری نعرہ سجنوں لا کے منہ تکنا رکیب دا گلا کرنا ہے کانو تو نصیب دا تو تے امتی رب دے حبیب دا اے بھائی کہندہ بھی شیئے دوبارہ ہو جائے دوبارہ ادھرا سبحان اللہ تو بولو ادھرا ماشاءاللہ اینج لگتا ہے میں تھوڑی خیانت کر دیں گے جس کو بلا لیا پاک علی دی علی والا ہاتھ اٹھ دے جائے علی والا ہاتھ اٹھ گیا پاک علی دی بزم سجا کے حیدری نعرہ سجنوں لا کے منہ تکنا رکیب دا گلا کرنا ہے کانو تو نصیب دا تو تے امتی رب دے حبیب دا گلا کرنا ہے کانو تو نصیب دا ادھا مقتہ اس کلام دا ہاں حاکم تیریاں لکھیاں ناتا قبر حشر وچ پائی جاتا رکھ لی مان ادیب دا گلا کرنا ہے کانو تو نصیب دا گلا کرنا ہے کانو تو نصیب دا